کفایت علی کافی آخلص. اور ایک گل یاد رکھا جی بڑی توجہ نال بڑی توجہ نال ہر شے برداشت ہے اور عقیدہ ختم نبوت دے ڈاکا برداشت نہیں ناموسِ رسالت دے ڈاکا برداشت نہیں اور جدوں قاضی دا قلم چپ کر جائے جدوں قاضی گستاخاں دے فیصلے نہ کرے بلکہ آسیا ملعونا جیسی کتیاں نو بار پھیریا جاوے او جدوں قاضی دا قلم چپ